حضرت علی نے فاطمہ میں ابو جہل دی بیٹی نے نا شادی کرنا چاہتا. فاطمہ ناراض ہو کے آ گئی. اگے اثر ویلے نا فاطمہ چلیاں جاندیاں سن تے اج نہ گئیاں. فاطمہ کی گل ہے اج تو گئی نہیں, مغرب ہو گئی ہے. ابا جی میں نہیں جانا. فرمایا کیوں؟ اے علی آندا میں ابو جہل دی بیٹی نے شادی کرنا چاہتا. تو بیٹی نو کی کیا؟ فرمایا بیٹی اگر آج رات ہی تینوں موت آ گئی نا تو علی نہ ناراض ہو کے آئی ہے, محمد نے تیرا جنازہ بھی نہیں پڑھانا. تے اسی کڑیاں نو بھی آنے ہیں تینوں ایک گل کرے نو پانچ اگوں سنانیاں. لے تیرے بھرا ایڈے ایڈے وڈے دشکرے کادے واسطے نے بولتے نہیں, یہ بہنوئیاں نو کٹن واسطے ہی نہیں. اسی تے آنے ہیں لیکن پیغمبر فرما رہے ہیں فاطمہ علی نہ ناراض ہو کے آئی ہے, ایسے حالت تینوں موت آ جائے محمد نے تیرا جنازہ نہیں پڑھانا. حضرت علی واسطے نکلے, علی مسجد نبوی دے سین چ لمبے پے نے. کہندے قوم یا ابا تراب, ابو تراب اٹھ وئی کیا نا ابو جہل دی بیٹی نے شادی کرنی ہے, محمد دی دشمن دی بیٹی تے محمد دی بیٹی ایک گھر چ نہیں رہ سکتی. تے نال کی فرمایا فاطمہ تو بذات منی, اے علی سن لے فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے. فمن اغضبها فقد اغضبنی, جن نے فاطمہ نو ناراض کیتا ہے انہیں مینوں محمد نو ناراض کیتا ہے. اگے تجھی روایت فَإِنَّمَا هِيَ بِذَاتٌ مِّنِّي يُرِيبُنِي مَا أَرَابَهَا وَيُوزِينِي مَا آزَاهَا. فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے, جس چیز دے نال جس چیز تو فاطمہ نو کسے نے پریشانی پہنچائی اسی چیز تو مینوں پریشانی آئے گی. مراد کی جن نے میری فاطمہ نو پریشان کیتا ہے انہیں مینوں محمد نو پریشان کیتا ہے. حضرت اما جی عائشہ صدیقہ فرماندیاں نے اللہ اکبر کبیرہ, فاطمہ جیڑی سی دوجی روایت پھر آج جو تحسین پیش کر دیا نے حضرت فاطمہ الزہرا دا نشست و برخاست, عادات, خصائل, طرز گفتگو, حضرت فاطمہ دا چلنا, یہ سارا کچھ اما جی عائشہ فرما دیا نے آپ دے اپنے ابے محمد رسول اللہ نہ ملتا. جب فاطمہ گفتگو کر دیا ہمیں لگتا سی محمد رسول اللہ خود ہی گفتگو کر رہے تھے. سبحان سبحان اللہ سبحان اللہ. کبھی بھی امت محمدیہ دے وچوں فاطمہ تو بڑھ کے میں نبی علیہ الصلوۃ والسلام نا راست گو کائنات کسے نو نہیں ویکھیا جنہ فاطمہ تو زہرا نے. اور تھانوں پتہ ہے پوری زندگی کبھی علی کو مطالبہ نہیں کیتا بیبیو, ساڈے دے سول بوٹ ہی نہیں نہ مکدے, اینے سول لیا دے اینیاں جتیاں لیا دے پوری زندگی. ایک دن علی آندے نے فاطمہ تو میرے کو منگدی کچھ نہیں, کبھی مطالبہ نہیں کیتا. فاطمہ رو پئیاں. فرمایا علی جدوں اللہ دے رسول میرے ابو جی نے میرا ہاتھ تھوڑے ہاتھ چ دتا سی نا تے نال انہاں کان چ بھی کیا سی میرا علی بڑا غریب ہی, اے دیکھو کسی چیز دا مطالبہ نہ کرے. اللہ اکبر. میریو ماں بہنوں بیٹھیوں, تھوڑے واسطے آئیڈیل شخصیت بہارت دی کوئی اداکارہ نہیں, تھوڑے واسطے سب تو آئیڈیل شخصیت کون ہے؟ فاطمہ الزہرا. حضرت اما جی عائشہ صدیقہ, حضرت بی بی مریم, حضرت اما جی خدیجہ الکبریٰ, حضرت آسیہ, اے او لوگ نے او بیبیاں نے جنہاں تھوڑے واسطے آئیڈیل نے اور تھوڑے واسطے نمونہ نے. اللہ تعالیٰ سانو سارے نو عمل دی توفیق عطا فرمائے. اللہ اکبر. پاویں تو نیک تاویں ایتھے کھلونا, بی بی مریم آندیاں نے جبریل نو پاویں تو نیک تاویں ایتھے کھلونا, ہو جا کنڈی تا میرے سامنے ہونا. میں کنڈ کر لے میرے تو پیچھے چلا جا. پاویں کہندا پاویں تو نیک تاویں ایتھے کھلونا, ہو جا کنڈی تا میرے سامنے ہونا. کہندا جبریل بی بی مریم رونا, میں ملک ہاں آدمی نہیں. بی بی مریم رونا, میں اللہ دا بھیجا ہویا فرشتہ واں, میرا نام جبریل ہے. اللہ اکبر. تو کی آندے نے
میں آپ نہیں آیا مینوں اللہ کلایا ہے، انا رسول ربک لہذا لک غلامن زکیا، میں آپ نہیں آیا مینوں اللہ کلایا ہے تے دے جاواں پتر پاک۔ اللہ فرمایا ہے آخ دی مریم میں عقد نہ کرایا ہے، میں کیویں جناگی بچے تائیں، بھی میرا شادی تے ہوئی نہیں، نکاح تے ہویا نہیں، تے میں کیویں بچے نو جنم دواں گی۔ اللہ اکبر۔ اللہ نے قرآن پاک کے اندر گل کی تھی، فرمایا لہذا لک غلامن زکیا، میرے رب نے بھیجیا ہے، میں تینوں پتر دینا چاہنا وا، اللہ تینوں بیٹا دینا چاہتے نے۔ اللہ اللہ کہ ہن جبریل کھڑے نے، ادھر میرے ال ویکھو، چولی نو پھوک ماری تا جبریل نے بی بی مریم دی چولی چ نا جبریل نے کھلوتی پھوک مار دیتی، اللہ چولی نو پھوک ماری تا جبریل نے مریم نو حمل دیتا، تا رب جلیل نے پیٹ پیداش پائی عیسیٰ جمیل نے، قدرت دا انت کوئی نہیں۔ اللہ اکبر اللہ اللہ۔ میرے بھائیو بس جنم دا وقت اسے ویلے ہی آ گیا، درد مائی نو ول کھجی دے ہو گیا، جو پجی اتوں بس موڈی بکایا، پاو دی جفا او دے تائیں۔ حضرت بی بی مریم اسے ٹائم ہی جنم دا وقت آ جاندا ہے، اللہ اللہ تے کی آندے نے اللہ یہ کی ہون لگا ہے؟ فرمایا آواز آندی ہے حضرت بی بی مریم کی آندیاں نے قالت انا یکون لی غلام ولم یمسسنی بشر ولم اک بغیا، اللہ کیویں بچہ ہوئے گا، مینوں کسے مرد نے چھویا تے ہے نہیں، اللہ اے کی ہوئے گا، میں تے نیکاں دی جائیاں، اللہ میرا باپ بڑا نیک سی، اللہ میرا بھائی ہارون بڑا نیک سی، اللہ یہ کی بنے گا؟ اتو آواز آندی جبریل کی آندے نے بی بی مریم کی کہن رہی ہے، فرمایا جبریل کیویں پتر ہوئے گا، میرا عقد ہویا نہیں، منو کسے بشر نے چھویا نہیں، تے جبریل آندے نے قال کذالک قال ربک ہوا علی حین ولنجعلہ آیۃ للناس ورحمۃ منا وکان امرا مقضیا۔ جبریل آندے نے پتہ مینوں بھی کوئی نہیں کی مریم کی لائی ہے کیویں ہوئے گا، پتہ مینوں بھی کوئی نہیں کیویں ہونا ہے، دین والا جانے تے لین والی جان۔ بولو رب دین تے آئے تے بغیر باپ تو عیسیٰ نو ہی پیدا کر چھڈے، رب پیدا کرن تے آئے بغیر ماں باپ تو آدم نو پیدا کر چھڈے، اوے اللہ دین تے آئے تے 120 سال دی عمر چ زکریا نو یحییٰ دے چھڈے، جے نہ دیوے تے دوویں میاں بیوی جوان نے، رپورٹاں بھی ٹھیک نے، ہر چیز ٹھیک ہے، لیکن اولاد کوئی نہیں۔ اونوں کون کہے تو ایسرا تے ایسرا نہیں، اونوں کوئی پوچھن والا نہیں۔ اللہ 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 قرآن کی کہندا پیا، اللہ دے فیصلے نے، رب نے فیصلہ کر لیا مریم میں تینوں عیسیٰ دے کے ہی رہنا، یہ میرے فیصلے، امر مقضیہ فحملتہ فانتبذت به مکانا قصیا۔ جنم دا ویلا ہوندا ہے تے بی بی مریم سامنے کھجور دا تنا ہے، اتوں سکا سارا ہی تنا سکا تے جا کے تنے نو جفا مار لیندیاں نے تے آندیاں کی نے فاجاءہا حل مخاض الى جذع النخلہ قالت یا لیتنی مت قبل ھذا وکنت نسیا منسیا۔ ہائے افسوس اس تو قبل کہ میں بچے نو جنم دیواں تے میں اس تو پہلے ہی مر جاواں۔
بی بی مریم تنے نو جفا مار کے آندیاں نے اس تو قبل کے منو موت آ جائے اللہ اکبر میں بھول جاواں کائنات منو بھول جائے اللہ اللہ میں لوکاں نو بھلا دتی جاواں اور فرش تو آواز آندی ہے فرمایا فناداها من تحتها اللہ تحزنی قد جعل ربک تحتک سریا اے مریم ایویں ہی پریشان پئی ہونی ہے ایویں ہی پریشان پئی ہونی ہے جدے نہ میں رب ہوواں کائنات چو دی کوئی کانڈ لا ہی نہیں سکدا واہ مریم جتھے لیٹی ہے اللہ تیری قبر تے کروڑا رحمتہ نازل فرما اللہ پاک نے کیا مریم اپنے نیچے تے ویکھ پانی دا چشمہ اللہ نے جاری کر دیتا ہے بی بی مریم آدھی اللہ کھان نو کچھ نہیں پین نو کچھ نہیں تے جنو جفا پایا سکا جی تن تے حضرت بابا جی شمشام علیہ رحمہ بڑی کمال دی گل کر دے آندے نے حضرت بی بی مریم نے جدوں بچے نو جنم دا ٹائم آیا آسمان تو آواز آؤندی ہے وَهُزِّي إِلَيْكَ بِجِزْعِ النَّخْلَةِ تُسَاقِطْ عَلَيْكِ رُطَبًا جَنِيًّا اے مریم اے جڑا سکا تن ہے اینو ہلائیں گی اتو ترو تازہ کھجوراں ڈگ پین گیاں میریاں قدرتاں دے کرشمے ویکھی اتو ترو تازہ کھجوراں ڈگ پین گیاں تھلے جڑا چشمہ چلدا ہے فرمایا اس چشمے دا فکولی کھجوراں کھا وشربی تے چشمے دا پانی پی وکری اینا تے اپنے عیسیٰ پتر نو ویکھ کے اپنی آنکھاں ٹھنڈیاں کری جا سبحان اللہ سبحان بی بی مریم ایویں پریشان ہون رہی ہے وَهُزِّي إِلَيْكِ بِجِزْعِ النَّخْلَةِ تُسَاقِطْ عَلَيْكَ رُطَبًا جَنِيًّا فَكُلِي وَاشْرَبِي وَقَرِّي عَيْنًا فَإِمَّا تَرَيِنَّ مِنَ الْبَشَرِ أَحَدًا فَقُولِي إِنِّي نَذَرْتُ لِلرَّحْمَنِ صَوْمًا فَلَنْ أُكَلِّمَ الْيَوْمَ إِنْسِيًّا اللہ جنہ تیرا قرآن مٹھا ہے انہا شاید دا ڈرامہ بھی مٹھا بچے نو جنم دیتا بچے نو گودی چک لیا اللہ پاک نے فرماندے نے کھجوراں کھائی جا چشمے دا پانی پیوی جا تے اپنے عیسیٰ نو ویکھ کے اکھاں ٹھنڈیاں کری جا اللہ یہ تے مسئلہ حل ہو گیا ہے ہن بچہ چک کے جدوں میں بیت المقدس ول جاواں گی اے لوگ مینوں کی کہن گے اے تے کہن گے تیرا باپ بڑا نیک سی نی ہارون دیے پینے تیرا بھرا بڑا نیک سی تو آپ بڑی نیک سے تے اے کی نیر مارے آئی اللہ اللہ بچہ گودی چک کے مریم جا آئی ہے گھرنو پوری قوم بیٹھی پا بٹھی سگوا قضیہ نیکاں دی جائی ہرون دیے پینے نی بی بی لقد جیت شیئن مریا تو کیا مریم نو بولی نہ کسے سنگ تو ایسی بلاوانگے فی المہدی عیسیٰ سبیہ تا اشارہ کیتا ماں نے بولے عیسیٰ ذرا غور کیجئے جدو حضرت بی بی مریم لے کے آؤندیاں نے اللہ اللہ جڑے بستی والے نے پنڈ والے نے انہوں نے کیا مریم ہے کی نیر مارے آئی اب بچہ کتھوں لے کے آئی ہیں اللہ اللہ تے قرآن کی آندہ پیا فَقُولِي انی نظرت للرحمن صومن اے مریم تو چپ دا روزہ رکھ لے اللہ پھر کی ہوئے گا فرمایا چپ دا روزہ تو رکھ لے دے دودھ پیندے عیسیٰ نو اسی بلا دیاں گے سبحان اللہ چپ دا روزہ رکھ لے بی بی مریم نے چپ دا روزہ رکھ لیا تے بول دیا ہی نہیں قرآن کی آندہ ہے
فلن اکلم الیوم انسیا، تو اج گل نہیں کرنی تے میری قدرت دے. پھر ویکھی کرشمے، یا اخت ہارون ما کان ابو کے ابو کی مرا سوء وما کانت امو کے بغیا. کہن لگے ہارون دیے بھیڑے تیرا باپ بڑا نیک سی، تیرا بھرا بڑا نیک سی، تے بچہ کدا اٹھا کے لے آئیے. فآتت به قومها تحملہ، اے بچہ کدا اٹھا کے لے آئیے. قالوا یا مریم، قالوا یا مریم لقد جئت شیئا فریا. بی بی مریم علیہ السلام نے جدو گلاں سنیاں تے بول دیاں نہیں. اللہ نے کیا چپ دا روزہ رکھنا ہے، کسے نہ گل نہیں کرنی. تے بی بی آندیاں نے فاشارت الیہ، جدو اے تیرنا کلام کرن، جدو اینا سارا کچھ قوم والے بک لیا ہے، بی بی مریم نہ ساری بکواس کر لئی ہے. تے فاشارت الیہ، ایسرا کر کے اشارہ کر دیا نے حضرت عیسیٰ وال. تے قوم والے اندے نے قالو کیف نکلم من کان فی المہد صبیا. نی مریم سانو پاگل بنانی ہے، کدی دودھ پیندے بچیاں وی گلاں کیتیاں نے. تے رب بلانتے آئے، بولو. جریج ولی تے الزام لگدا ہے، ماں آئیے 3 دفعہ آواز دیتی ہے. جریج اپنی کلی دے اندر اللہ دی عبادت پہ کر دینے تے جواب نہیں دیتا. تے ماں نے کیا وے جریج تینوں اس وقت تک موت نہ آئے جب تک تو کسے بدکارا عورت دا منہ نہ ویکھے. ایک بی بی دے گھر بچہ پیدا ہوندا ہے، حدیث بخاری دی ہے. تے انہوں پوچھا جاندہ ہے بی بی یہ بچہ کی دائی؟ او جڑا کلی پا کے جریج بیٹھا ہے او دا بچہ ہے. لوکی آؤندے نے جریج دی کلی ٹھا دیندے نے، حضرت جریج نو مارنا شروع کر دیندے نے. تھوڑی دیر بعد جریج آندے نے ٹھہر جاؤ، مینوں میری ماں دی بد دعا لگ گئی ہے. اور میرے دوستو ماواں دیاں بد دعاواں نہ لیا کرو، انہاں ماواں دیاں خدمتاں کریا کرو. رب کبریا دی قسم ہے 70 ولی ایک پاسے دعا کرن، تیری کلی اماں بڑھری اماں ایک پاسے دعا کرے، اللہ 17 ولیاں نالو تیری بڑھری ماں دی دعا پہلے قبول کر لیندے نے. جریج نو سمجھ آ جاندی ہے میرے کو بڑی غلطی ہو گئی ہے، میں ماں نو جواب نہیں دیتا، عبادت چ لگیا رہا ہاں. آقا فرماندے نے او تسی نماز پڑھدے ہو وہ نفلی، تے تہاڈی ماں آواز دے اپنی نفلی نماز توڑ کے ماں دا جواب دیا کر. فرمایا اس بچے نو لے کے آؤ. ماں کو معافی منگی، بچے دے سر تے جریج ولی نے ہاتھ رکھیا ہے. او بچیا دس تیرا باپ کیڑا ہے؟ تے بچہ بول کے آندا ہے جناب تسی باپ نہیں، میرا باپ تے جنگل چ بکریاں چارن گیا ہے. نبی یوسف تے الزام آیا دودھ پیندا بچہ بول پیا. ایتھے الزام آیا بی بی مریم نے، انہاں اشارہ کیتا تے قوم والے آندے نے کیف نکلم من کان فی المہد صبیا. اے بچے کیویں کلام کردے نے، سانو بیوقوف بنانی ہے. مریم کدی دودھ پیندیاں بچیاں وی کلاماں کیتیاں نے. عرشاں تو آواز آوندی ہے میرے عیسیٰ دودھ باج پیوی، پہلو اپنی ماں دی پاک دامنی دی گواہی تے دے لے. حضرت عیسیٰ نے منہ پیچھے کیتا ہے، پتہ کیا ہم نے قال انی عبداللہ. یہ نہیں کیا کہ میں اللہ کا بیٹا ہوں، یہ نہیں آکھیا کی کیا میں اللہ کا، بولیے بولیے، اللہ کا بندہ ہوں. قال انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکن اینما کنت واوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیّا.
گیا. فرمایا میں اللہ دا بندہ ہاں تے اللہ نے مینوں ماں دے پیٹ چی انجیل سکھا کے بھیج دی. سبحان اللہ. تے میں نبی بھی ہاں. جدو اللہ نے کہا سی عیسیٰ بول ماں کی صفائی پیش کرتے حضرت عیسیٰ جی ادھر کنے دن سن, ایک دن یا دو دوسرے دن دے سن. اللہ نے نبی عیسیٰ نو ماں دے پیٹ کی نبوت عطا کر دی. سبحان اللہ. تے پھر کلام کیتی میں اللہ دا بندہ ہاں, اللہ نے مینوں انجیل بھی سکھائی ہے, مینوں نبوت بھی عطا کیتی ہے, تے میں وجعلنی مبارکن میں بابرکت بن کے آیا. اللہ نے میرے وجود نو بابرکت بنایا. تمہیں پتہ ہے نبی عیسیٰ علیہ السلام کو اللہ نے کتنے معجزات عطا کیے. تفسیر معالم تنظیم کی لکھا ہے حضرت عیسیٰ علیہ السلام نا جڑا کون سا بندہ ہوتا سی نا وہ جسم کا پھرتے سن اللہ پھول پیری کوڑ تو شفا عطا کر دیں. کنے کو بندیاں 50,000 بندے ایک دن چ حضرت عیسیٰ اپنا ہاتھ پھیر کے کوڑ کی بیماری کو شفا یاب کر. ذرا غور کیجیے. قبر تے جاندے سن بلکہ اسرا مٹی دا بنا کے نا ایک جانور تو پھونک مارتے سن, پرندہ مٹی دا بنا کے وہ نبی عیسیٰ نے پھونک مارنی انہیں اڑنا شروع کر. اللہ پاک نے نبی عیسیٰ نے معجزات عطا کیتے. سبحان اللہ. اے ذرا غور کیجئے بی بی مریم تنال کی آندے نے وَبَرَّمْ بِوَالِدَتِي. نبی عیسیٰ آندے نے اللہ نے منو وصیت کیتی ہے میں نماز بھی پڑھنی ہے تے زکات بھی. بولے اجے ہن جیڑا عیسائی نماز نہیں پڑھدا او دا حضرت عیسیٰ دے نال کوئی تعلق نہیں. جیڑا عیسائی زکات نہیں دیندا یہ دا مطلب ہے نبی عیسیٰ دی شریعت دے اندر نماز بھی سی تے زکات بھی سی. وَبَرًّا بِوَالِدَتِي. حضرت عیسیٰ اپنی ماں نہ نیکی کرن والے. قرآن وَلَمْ يَجْعَلْنِي جَبَّارًا شَقِيًّا. تے سخت نہیں سن نبی عیسیٰ, نرم بڑے سن, سختی نہیں سن کر دے. آئیے بی بی مریم دا واقعہ اس تو اگے چلا. حضرت اماں جی ختیجہ الکبریٰ رضی اللہ تعالی بولیا جے رضی اللہ تعالی عنہا. اماں جی ختیجہ وہ عورت ہے کہ عرب کے اندر سب تو مالدار اگر بی بی سی تو حضرت ختیجہ الکبریٰ سے رضی اللہ تعالی عنہا. اور قریش دے عرب دے بڑے بڑے چودھری چاہتے سن کہ حضرت ختیجہ کا ساڈا نکاح ہو. حضرت اماں جی ختیجہ دا اس تو پہلے 2 نکاح ہو چکے سن اور دونوں خامد فوت ہو گئے. اماں جی دا مال لے کے نا نبی علیہ السلام تجارت واسطے شام دی منڈی چ جاندے نے. میرے پیغمبر دی ایمانداری سچائی ویکھ کے اپنے مال دے اندر برکات ویکھ کے اماں ختیجہ انیاں متاثر ہوئیاں. انہاں نے پیغام نکاح نبی علیہ السلام نے بھیج دیتا. اماں ختیجہ دی عمر 40 سال ہے, میرے پیغمبر دی عمر 25 سال ہے. آقا علیہ السلام فرماندے نے ختیجہ دے نال نکاح دا وقت آیا ہے. فرمایا ختیجہ تیرا میرا نکاح جڑا ہے ہو سکتا ہے توڑ تک نہ چڑھے. فرمایا کیوں اللہ دے رسول؟ فرمایا اس واسطے تیرے کو دولت بڑی ہے, میں تیرا پیسہ اللہ دے راہ چ خرچ کراں گا, تو میرے نہ لڑے گی. اور تانوں طبی طور تے پیسے نہ بڑا پیار ہوندا ہے. کنی کو دولت سی بی بی ختیجہ الکبریٰ دے خیمیاں دیاں رسیاں بھی ساریاں سونے دیاں سن. ذرا غور کیجیے. آقا فرماندے نے ختیجہ تیرا میرا نباہ نہیں ہوئے گا
क्यों अल्लाह दे रसूल मैं तेरा माल खर्च करांगा तू मेरे नाल लड़ेगी। अम्मा जी फरमांदियां ने सोनिया जिदन थानू पैगामे निकाह भेजिया सी अपना आप ते माल थोड़े नावे ला के भेजिया सी, माल भी थोड़ा खतीजा भी थोड़ी। और मैं अम्मा खतीजा ने ना लौंडियां रखियां काम करने वास्ते, नौकरानियां रखियां। जिदन आका दे निकाह चाहिए सारियां लौंडियां आजाद कर दित्तियां, नौकरानियां भी छड़ दित्तियां, सारे नूं छुट्टी करा दी। फरमाया क्यों? पैगंबर दा खाना खतीजा खुद पका के मुहम्मद नूं खवाएगा।